بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج ہفتے دا دن ہے تے 30 تاریخ ہے تے ایس ٹائم بارش جیہڑا نا منڈی وچ ہے، ہو رہی ہے، ٹھیک ہے نا۔ لاہور بادامی باغ والی منڈی ہے تے انشاءاللہ ایتھے ریٹ the پتہ کراں گے کہ اج the rate چیزاں دا کی چل رہیا، کیونکہ روزانہ دی بنیاد تے میری ہوندی ویڈیو، میں روزانہ دی بنیاد تے بنائی دی تے بادامی باغ والی منڈی ہے تے انشاءاللہ کوشش کراں گے ریٹ پچھن دا۔ دوسری گل ایہہ بڑی خوشی دی گل ہے کہ میں دریا تے گیا سی تے دریا وی ایس ٹائم جیہڑا نا ماشاءاللہ اتر گیا ہویا، پانی جیہڑا نا تھلے ہو گیا ہویا، کافی پانی ہو گیا، تھوڑا نہیں، کافی پانی ہو گیا تھلے۔ تے میں اوتھوں دی ویڈیو بنا کے لیاندی سی تے میں انشاءاللہ میں کہیا دوستاں نال کراں گے شیئر، کیونکہ ایسے چینل تے میں جیہڑا نا اوہ ویڈیو پاندا ہوندا۔ تے انشاءاللہ کوشش کراں گے نال نال تہانوں جیہڑا نا ریٹ we دسدے جائیے، تے نال نال جیہڑا نا تہانوں پتہ لگدا جاوے کہ تہانوں پتہ سیلاب نے جیہڑی بڑی تباہی کیتی ہے سیلاب نے۔ سیلاب دی وجہ توں جیہڑا نا منڈیاں جیہڑیاں نا بہت تیز ہو گئیاں، سودے بڑے تیز ہو گئے سی۔ اوہدی وجہ نال جیہڑا نا کم جیہڑا نا بڑا خراب ہو گیا۔ السلام علیکم۔ ہیلو، میں کہیا کیہڑی پریشانی؟ میں کہیا کریلا کی ریٹ ہے؟ جناب، 800 کا 5 کلو ہے۔ تے بینگن یہ 500 کے 5 کلو ہے، وہ بھی 500 کے 5 کلو ہے۔ ٹھیک ہو گیا جی۔ ویسے بینگن دا کجھ اج تھوڑا جیہا ریٹ جیہڑا ایہہ تھوڑا جیہا ہے ہلکا، ٹھیک ہے۔ حالات وی تہانوں وکھاندے جی کہ کنا چکڑ ہیگا۔ ایہہ منڈی دا حالات ہے اج دا، یعنی کہ انشاءاللہ اگے پالک ہے، پالک ایس ٹائم جیہڑا وکدی پئی اوہ 300 روپے، پالک 300 روپے۔ جیہڑی بھنڈی ہے، بھنڈی the rate پچھ لینے آں کہ بھنڈی the rate اج کی ہیگا۔ لالا، کی ریٹ ہے بھنڈی دا؟ 700۔ اج بھنڈی the rate 700۔ جیہڑی چنگی بھنڈی، اوہدا کی ریٹ ہے؟ 800۔ یعنی کہ 100 روپے دا فرق ہے، 100 روپے دا فرق ہے۔ جیہڑی چنگی بھنڈی ہے اوہ یعنی کہ 800 ہے، جیہڑی تھوڑی جیہی ماڑی بھنڈی اوہ ذرا 700 ہے۔ بس ایہو ہی حساب کتاب، تھوڑا بہتا جیہڑا نا انیس بیس دا فرق ہوندا جاندا ہوندا۔ باقی انشاءاللہ اگے ہور وی سودے جیہڑے نا، کیونکہ سودے اج کل تہانوں پتہ کہ بڑے گھٹ آ رہے نیں سودے۔ ٹماٹر the rate جیہڑا نا اوہ بہت ہو گیا ہے، ٹماٹر the rate S time بڑا ہو گیا، ٹھیک ہے نا۔ السلام علیکم سر، سر کی حال؟ ٹھیک سر، میتھی کی ریٹ ہے؟ میتھی 350 دی کلو۔ 350 دی کلو۔ 5 کلو 1750۔ 1700 دی بندی۔ تے ایہہ ہائی بریڈ؟ ایہہ والا 300 روپے کلو تے ایہہ والا 400 روپے کلو۔ یعنی 2000 نوں دھڑی۔ یہ خوشاب، جی۔ یہ کوئٹہ۔ ٹھیک ہو گیا جی۔ دیکھو نال اوہ دسدے وی ہن کہ فلانی جگہ دا آیا ہویا مال۔ ایہہ وی کوئٹہ۔ اچھا، ایہہ وی کوئٹے دی آ رہی ہے؟ کوئٹہ۔ یعنی کہ میتھی وی کوئٹے دی آ رہی ہے۔ جی۔ میتھی وی کوئٹہ۔ کال وی آ رہی ہے۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا، ٹھیک ہو گیا جی۔ ہاں، ٹماٹر اج، ٹماٹراں the rate بڑا ہے۔ تہانوں پتہ کہ اج کل بارش ہے تے اکو بازار زیادہ لگدا پیا، دوسرا بازار نہیں لگدا پیا۔ ٹماٹراں the rate, جیہڑے چنگے کمال دے ٹماٹر ہن نا، اوہ تاں وکدے پئے 900 دے، 900 دی دھڑی۔ لیکن جیہڑے عام ٹماٹر ہن، اوہ ایس ٹائم 800، 850 وی دے رہے ہن۔ جیہڑے ہلکے پھلکے جنہاں چ ماڑی موٹی بے ایمانی وی چل جاندی، اوہ تقریباً 700 نوں وی چلدے پئے نیں، کیونکہ اوہدے وچ ہولے پارے ہوندے نیں۔ تے تھوم دا وی، تھوم 350 چائنا دا، اک 350 دا ہے۔ جیہڑی ادرک ہے، اوہدے وچ دو ہیگے نیں، اک 450 نوں، اک 400 نوں۔ کی کیتا؟ اج پچھاں گے گھیے the rate کہ اج گھیے the rate کی آندا، ٹھیک ہے نا؟ میں کہیا نیلا کی ریٹ ہے؟ تے چنگا گھیا؟ کل 700 سی، اج 600۔ تے شملہ مرچ دا پتہ ہے؟ شملہ 700 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ اگے انشاءاللہ کوشش۔ اچھا، ایہدے وچ جیہڑا چائنا نیمبو ہے نا، چائنا نیمبو، میں کہیا ساڈے ویر اج آ کے بارش نوں ڈر کے اوہ بہہ رہے نیں، کی گل ہے؟ ایس ٹائم میں بارش دے وچ ویڈیو کردا پیا، ٹھیک ہے نا؟ منڈی دے وچ ایس ٹائم بارش آ رہی ہے۔ چائنا نیمبو جیہڑا 150، دوسرا جیہڑا 250، 300، اوہدا مختلف ریٹ ہے۔ ہاں جی، ہاں، 150، 200، بس ایہو ہی جیہڑا نا چلدا پیا ریٹ۔ اگے آلو پیاز دا جیہڑا نا تقریباً اوہی ریٹ ہے، 250 وی ہے پیاز، 300 وی ہے پیاز۔ لالا، کی ریٹ ہے پیاز؟ 300۔ تے آلو؟ آلو وی 300، آلو وی 300 اور پیاز وی 300۔ لیکن ایس ٹائم بارش وسدی پئی ہے۔ ویکھو نا، ایہناں وچاریاں نے بڑی محنت کر کے چھتریاں وغیرہ ترپالاں پا کے نا اپنی بچت کیتی چیز نوں کہ بھجے نہ، کیونکہ ظاہر ہے چیز بھجے گی تے ایہہ خراب ہو جائے گی۔ لالا، کی ریٹ ہے کھیرا؟ کھیرا 600 روپے دھڑی، 120 روپے کلو ایتھے پے رہیا، ٹھیک ہے نا؟ ایہہ حالات ذرا منڈی دے۔ اور سر کی ٹھیک ہے، خوش ہیں؟ اج مرچاں دا وی ریٹ۔ لالا، مرچاں دا کی ریٹ آیا اج؟ اج 500 نوں ہن۔ اج 500 نوں، کل 250 نوں، اج 500 نوں۔ ویسے اچھا، تے کی ریٹ ہے؟ تے عربی؟ بھا مولوی کیوں عربی توں نس گیا؟ پہلے ایہہ تاں پچھو نا۔ ہاں، کیونکہ بارشاں ہن نا۔ تے پھلی کی ریٹ ہے؟ 1900 پھلی جیہڑا نا، پھلیاں the rate جیہڑا نا 1900 ایس ٹائم جیہڑا نا چل رہیا۔ ٹھیک ہے، باقی انشاءاللہ کوشش اگے وی ہے ہور وی چیزاں دے ریٹ کچھ بتاؤں۔ اج تھوڑا جیہا واہوا آیا، کل بتاؤں 800 دھڑی ہیگا سی، ٹھیک ہے نا۔ جے اگر ایویں بارش اج وی رہی ساری دیہاڑی، تے ہو سکدا ہے کہ ایندا ریٹ جیہڑا نا کل ودھ جاوے۔ جیویں کریلے دا، جیہڑا چنگا کریلا، ستھرا کریلا ہے نا، اوندا ریٹ 1500، 1600، 1400، ایہہ ریٹ۔ چھوٹے بھائی، کریلا کی ریٹ ہے؟ 1000 روپے دھڑی۔ ویکھو نا، ایہہ مختلف ریٹ ہے۔ اگے گوبھی جیہڑا نا، گوبھی نے بڑی اگ مچائی۔ گوبھی 800، 900، 1000، 800، 900، 1000، جیہڑی تھوڑی جیہی ماڑی اوہ 700 وی دے دیندے نیں۔ باقی اوہدے وچ جیہڑا نا فیر کیڑا آ جاندا ہے۔ جیہڑی چنگی گوبھی ہے، اوہدا 1000 روپے، 900، ایدوں تھلے نہیں اوہ دے رہے۔ کم بہت زیادہ مہنگا ہو گیا۔ سبزی 150 توں گھٹ نہیں۔ سر، 150، 200 دے لاگے جاؤ تے فیر ای ہے گل بننی۔ نہیں ہے، صبح دے ٹائم پر۔ دو جی ہے نا تے 400 روپیہ لاون نا تے فیر سبزی بندی، ایویں نہیں۔ ویکھو نا، ایس ٹائم جیہڑا نا گوبھی نوں گاہک اینا لگیا ہویا نا کہ گوبھی لبھن چ نہیں آندی پئی۔ تیز وی بڑی ہے لیکن گاہک وی بڑا ہے، ٹھیک ہے نا۔ اگے مٹر جیہڑے چنگے مٹر ہن، چنگے مٹر، اوہناں the rate تاں ہے بڑا، لیکن جیہڑے داغی مٹر ہن اوہ 1000، 1100، 1200، لیکن جیہڑے چنگے مٹر ہن۔ یہ بہت پانی سے خراب ہوئے مٹر ہیں، پر کیا کریں، پھر بھی مجبوری ہے ان لوگوں کی بیچنا۔ بالکل۔ یہ پانی میں خراب مٹر ملے ہیں، ان لوگوں نے پیسے بھی پورے کرنے ہیں۔ بہرحال یہ 500 روپے دھڑی ڈال رہا ہے، تو کیا کریں، خراب مٹر نکلے ہیں بارش کی وجہ سے۔ اللہ ان کا بھلا کرے۔ ویکھو جی، ایہہ بارش نال خراب ہو گئے نیں۔ ایہہ گل حقیقت ہے نا کہ ایس ٹائم سودے جیہڑا بارش ہے، گوبھی ہیگی تے اوہ وی خراب ہون والی چیز، اوہ تقریباً 2 گھنٹیاں توں بعد پانی بندی جائے گی، اوہ وی خراب ہوندی جائے گی وچوں۔ بس ایہو ای مسئلہ ہے کہ جدوں بارش آندی نا، بارش دے بعد تے فیر جیہڑا نا سارے سودے خراب ہونے شروع ہو جاندے۔ میں کہیا بڑا لک چھپ کے بیٹھے، خیر؟ ہن باہر والا تے گل نہیں رہ گئی۔ باقی ویکھو جی، ایس ٹائم جیہڑا سودے جیہڑے ہن نا، تھوڑے جیہے شارٹنگ وچ ہن۔ شارٹنگ دے حساب نال فیر جیہڑا نا، اج تاں تقریباً فیر وی کوئی چیزاں وارے چ آ رہیاں نیں تے کل تے پرسوں تاں بالکل کوئی چیزاں وارے چ آ ای نہیں رہیاں سی۔ اج اس طرح کل بھنڈی تے تقریباً 1200 ہیگی سی، اج بھنڈی 800 ہیگی ہے۔ بس اسے طریقے گوبھی جیہڑی ہیگی، گوبھی بس تھوڑی مہنگی، اوہ 1000، 900، 1900 چنگی جیہڑی گوبھی اوہ ملدی پئی ہے۔ اسے طریقے کل کریلا وی زیادہ تیز سی، اوہ وی تھوڑا جیہا بس 19-20 دا فرق آیا، تھلے آ گیا۔ باقی جیہڑے سودے، زیادہ تر جیہڑے سودے ہن، ہاں، جیہڑا کل ہیگا سی دوسرا بینگن، اوہ 800 سی، اج بینگن 600 ہے، 500، 600، بس ایہو ریٹ چلدا پیا۔ یعنی کہ ایہہ منڈی ہے، ایہہ منڈی دا مقام ہے، کسے وقت تھلے منڈی آ گئی، کسے وقت اتے۔ کل گھیا 700 سی، اج 600 ہے۔ کل گھیا۔ چھوٹے بھائی، چقندر کی ریٹ ہے؟ 700 دی دھڑی، چقندر 700 دی۔ بند گوبھی 600 تے ایہہ وی 700، چائنا گاجر وی 700۔ ایہہ تاں اپنی مقامی نال وی گھٹ گئی۔ ایہہ حالات ذرا منڈی دے اج کل جیہڑے نا جا رہے نیں منڈی، کیونکہ منڈی تھوڑی جیہی بارشاں دی وجہ توں، اج وی بارش ہے، رات دی بارش شروع ہے۔ لالا، چنگے بتاؤں؟ 600 اج وی، یعنی کہ کل نالوں 200 روپے تھلے آئے، کل 800 سی۔ بس اینا فرق جیہڑا نا چیزاں چ، اکا دکا چیزاں چ جیہڑا نا فرق آندا رہندا ہوندا۔ شلجم پچھیے، ایہہ شلجم ہیگا سٹور دا۔ لالا، کی ریٹ ہے شلجم؟ 350 روپے جیہڑا نا ایندا ریٹ ہے، سٹور دا ہیگا، دوسرا نہیں ہے، کیونکہ سٹور دا جیہڑا ہوندا نا، اوہ تھوڑا سستا ہوندا ہے۔ اگے توری، اج توری دا جیہڑا ریٹ ہے نا، 700، 600، 700 توری the rate ہے۔ لالا، نویں شلجم کی ریٹ ہے؟ 600 روپے۔ نویں جیہڑے شلجم ہن نا، اوہ 600 روپے دھڑی۔ لیکن جیہڑا سٹور دا ہے نا، سٹور دا اوہ سستا ہیگا۔ عربی the rate پچھیے۔ لالا، کی ریٹ اے اج اروی؟ لالا، 500 روپے۔ 500 روپے دھڑی اروی جیہڑی۔ ہاں، اج ہوئی اے پنج، ریکارڈ ٹٹ گیا۔ ٹھیک اے نا، 500 روپے دھڑی اج جیہڑا اے نا اروی دا ریٹ ہیگا۔ لیکن پرانے جیہڑے پرانے ای ہوندے نیں، نویں نویں ای ہوندے نیں۔ ٹھیک اے نا، لیکن گاہک زیادہ تر نویں گھٹ لے جاندا، پرانے لوک جیہڑے مثال سٹور دے، ایہہ زیادہ لے جاندے۔ وڈیاں دکاناں والے نیں جیہڑے بھائی، جی، جی، جی۔ اوہ دوجا ای کھڑدے آ۔ ایہہ چھوٹیاں دکاناں والے سارے پنڈاں دے دکان۔ ہاں۔ ایہہ نال۔ کیونکہ کوڑا ہو جاندا اے نا۔ جیہڑی بات کہ آلو کھیرا جیہڑا نا، اک تاں 600 اے، جیہڑا افغانستان دا کھیرا آندا اے نا، اوہ 600، جیہڑا اپنا مقامی اے نا کھیرا۔ لالا، کنے دا کھیرا؟ 400 دی دھڑی۔ ایہہ تھوڑا جیہا سستا اے، لیکن جیہڑا افغانستان دا آندا نا، اوہ مہنگا، اوہ 600 روپے دا۔ کیونکہ صرف اوہدا کی اے، تھوڑا جیہا رنگ کالا ہوندا اے، ہور کوئی ایڈا فرق نہیں ہوندا۔ حالانکہ لذت وچ ایہہ زیادہ ہوندا اوہدے توں، جیہڑا اپنا مقامی، اوہ زیادہ لذت وچ ہوندا اے۔ باقی انشاءاللہ کوشش کردے جائی دا کوئی سودا رہ نہ جائے کہ جیندا ریٹ the تہانوں نہ پتہ لگے۔ نہیں، تہاڈے کول سارے ریٹ، ہر چیز the rate آنا۔ جی جناب عالی، 200 روپے دھڑی آ لے، 200 روپے دھڑی، پوری منڈی نہ رہے۔ مٹھا تاں نہیں نا؟ نہ، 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 مٹھا کسے کری ویچے نہیں گا۔ بعض اوقات پتہ کی ہوندا اے، آلو جیہڑا تینوں پتہ اے نا، منسیرے دا آلو بڑا چنگا ہوندا اے تے پانوں پانی جاندا اے۔ نہیں، نہیں، منسیرے ورگا آلو ای کوئی نہیں ہیگا۔ اچھا۔ ہاں جی، ایہہ سٹوراں دے آلو نیں جیہڑے پانی بندے نیں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ باقی انشاءاللہ جی کوشش کردے جاندے آں۔ بھائی گوبھی والیاں دی موج اے۔ بھائی اج اگلے 1000 روپے وٹا اے۔ اوہ 800، لیکن 1000، 900، 1000، 900 چنگی جیہڑی گوبھی اے نا ستھری۔ ہاں، ایہہ بچے رہ گئے۔ ایہہ گوبھی دے نکے نکے بچے رہ گئے۔ اللہ خیر کرسی، وک جائے گی۔ اج تاں جیہڑیاں مرچاں ہن نا، جی، ایتھے ای تصویراں بناندے آ نا۔